بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 23 روزے ہو گئے تے 13 تاریخ ہو گئی ہے تے جمعے دا دن ہے تے اللہ تعالیٰ سب نوں توفیق دیوے کہ جمعہ پڑھن دی۔ اللہ منڈی آ گئے تے منڈی ذرا آ کے ذرا سُر لئیے بھئی اج دا کی ریٹ شیٹ جیہڑا نا سبزیاں دا ہے، کیونکہ منڈی ویکھو نا بالکل ہی خالی خالی لگ رہی، اجڑی اجڑی لگ رہی ہے۔ ایتکی منڈی بالکل اٹھیجی نہیں ہے، جیویں اٹھیندی ہوندی سی نا منڈی، جیویں رش ہوندا ہوندا سی روزیاں وچ، اوویں نہیں حالات، بس ہین سی، لیکن بس ماڑے موٹے۔ انشاءاللہ پوری ویڈیو ویکھیا، تہانوں پتہ لگدا رہوے بھئی کتھے کتھے کیہڑی کیہڑی چیز سستی، کیہڑی کیہڑی چیز مہنگی۔ رحمت بھائی، السلام علیکم۔ کیا دوسرا؟ ٹماٹر 200۔ 200 روپے دھڑی؟ 200 روپے دھڑی، 250 روپے دھڑی تے 300 روپے دھڑی۔ تے اس توں تھلے 150 روپے دھڑی۔ نہیں، جیہڑا ایہہ ویچ رہے، کی ریٹ ہے؟ بھائی جان، 250، 200، 225، 250۔ یعنی کہ کم سارا پتلا ہویا پیا۔ کم پتلا نہیں ہے، مکس ہو گیا ہے وچ۔ مکس ہو گیا جی۔ باقی ٹماٹر جیہڑا نا، ٹماٹر وی اس ٹائم بڑا سستا ہے، ٹھیک ہے۔ باقی پالک ہے، پالک دا تہانوں پتہ ہے کہ پالک 100، 150، 100، 150، ایہہ پالک the rate چلدا ہی رہندا ہے، ریٹ ہے، ٹھیک ہے نا۔ اوہ چھوٹے کچنال کی ریٹ ہے؟ تے دوسری بھنڈی، بھنڈی 1200، کچنال 15۔ اج کی کچنال the rate ودھ گیا؟ اچھا، 1400، 1500 وکن ڈئی ہے۔ چلو ٹھیک ہے، انشاءاللہ کوشش کرنے آں، پچھ لینے آں اگے ہور وی دنیا بیٹھے۔ تے ٹینڈیاں؟ ٹینڈیاں 150۔ ایہہ کیہڑی دھڑی ہے؟ شملہ 250۔ یعنی کہ ہر سودا، جنے وی سودے ہن نا، تقریباً اوہ بہت سستے ہن، اجے کوئی ایسا مہنگا نہیں ہے۔ اور فارمی بینگن بہت صاف ہن۔ لالا، کی ریٹ ہے بینگن؟ 350۔ تے اک دوسری کنولیاں؟ دھڑی کنے دی؟ 600 روپے دھڑی، 120 روپے کی، یعنی کہ کلو جیہڑا نا کنولیاں نے، 350 بینگن ہے۔ بینگن بہت پیارے بینگن ہن، کیونکہ بینگن ایہہ فارمی ہن، دوسرے نہیں ہن کہ دوسرا ہووے۔ تے ٹماٹراں والیاں دا ویکھو حالات، ہیں؟ اج کی مرچاں the rate لایا؟ کیہڑیاں؟ جیہڑیاں چنگیاں مرچاں۔ ہاں۔ جیہڑیاں ہولیاں بھاریاں نیں 300 روپے تے 250 روپے۔ ایہہ لے کے ایہہ چنگیاں تے گاہک کہندا 300 لو تے۔ ایہہ تے گل تیری حقیقت گل ہے۔ ویکھو نا، ٹماٹراں والیاں دا کی ہو رہیا۔ ٹماٹر منڈی، یعنی کہ منڈی بالکل جیہڑا نا سنسان جیہی لگ رہی، بالکل سنسان جیہی۔ کوئی اینا خاص جیہڑا نا ریٹ نہیں ہے، کوئی ہوون ایڈے تیز ریٹ ہوون تے فیر تے چلو کہیے بڑے تیز ریٹ ہے۔ میں کہیا سر، حلوہ کدو کی ریٹ ہے؟ صاحب، حلوہ کدو 500 دا 5 کلو۔ نہیں تے اج ٹماٹراں والے تہاڈے مگر آ کے بیٹھے نیں، کی گل ہے؟ حالات خراب، ہر بندہ اک دوجے دے پچھے پیا۔ ملک دے حالات تے خراب ہے، لیکن اپنے ٹھیک نیں۔ اللہ کرے جی۔ مولوی سن لے، اج دوواں مولویاں دے پچھے بندہ بیٹھا کمانڈر۔ میں کہیا کڈھے ہوئے مٹر کی ریٹ؟ بھائی، 600 دی دھڑی۔ 600 دی دھڑی، 120 روپے کلو، ٹھیک ہے نا۔ حاجی جی، السلام علیکم۔ حاجی صاحب، بند گوبھی؟ 200 تے 150، 200 تے 150۔ چائنا؟ چائنا 250۔ تے چقندر؟ چقندر وی 250، 300۔ یعنی کہ اجے سبزیاں اتے نوں نہیں جا رہیاں، اجے پچھے بیک تھلے ہی آ رہیاں نیں، اجے سستیاں ہو رہیاں۔ جنیاں وی سبزیاں ہن، اجے تقریباً جنیاں وی ہن، اوہ سستیاں ہن۔ کوئی ایہہ نہیں ہے بھئی آکھو تسی اتے سبزیاں جا رہیاں تے چلو فیر تاں کوئی ہو سکدا نہیں۔ اجے تھلے۔ کنولیاں کی ریٹ نیں؟ ٹینڈیاں، گاجر، شملہ، شملہ 300، 350، ٹھیک ہے نا؟ ریٹ اوہی ہے، کوئی ایسا خاص نہیں ریٹ۔ میں کہیا سر جی، کی ریٹ بھنڈی؟ بھنڈی جی 1200۔ 1100، 1200۔ بھنڈی the rate نہیں تھلے آ رہیا، پتہ نہیں کی گل۔ تے آہ چھولیاں؟ تے اوہ دوسرا بینگن 250۔ بینگن؟ 250 روپے دھڑی۔ 250 روپے دھڑی، کیا بات ہے۔ ویکھو، جیہڑا 600 وکدا سی نا، اوہ کتھے آ گیا۔ ایہہ حالات ہوندا ہے کہ کوئی پتہ نہیں ہوندا، کسے وقت چیز تھلے آ جائے، اتے چلے جائے۔ بھائی صاحب، کی وٹا پایا جے؟ اوہدا ریٹ 350 ہے۔ ہیں؟ 350 ہن پا رہیا۔ 350 ہن پا رہیا۔ لیکن آ ویکھ لو، اپنے مونہوں کہندا بھئی 1 گھنٹہ ٹھہر کے آؤ گے نا تے 400 تہانوں لگ جائے گی۔ ایہہ وی مونہہ پیار نال۔ نہیں تاں ایہناں 500 توں رگڑا نہیں مارنا، ایہناں کہنا کپڑے وی لاہ کے دے جو جیہڑے ہیگے جی۔ اگے گوبھی دا انشاءاللہ تہانوں دسنے آں کہ گوبھی دا کی حالات اج دا جا رہیا۔ 200 روپے۔ لے بھئی گوبھی والے کہندے 200 روپے دھڑی ہے، ٹھیک ہے نا۔ اگے ہور وی پچھاں گے کہ ہور کسے کول ودھ ہووے یا گھٹ ہووے۔ اور بڑی بڑی بھنڈی وڈی آ گئی ہے۔ او کی ریٹ بھنڈی ایڈی ایڈی وڈی پائی جا رہے ہیں؟ ایہہ ایڈی ایڈی وڈی پکی بھنڈی ہے۔ ویکھی سی، چیک کیتی سی؟ فیر کی ہوئے گا؟ آہو یار، ہے تاں کچی بھنڈی، تاں کچی ویسے، صحیح گل ہے۔ ہے بڑی وڈی وڈی، پر ہے کچی۔ صحیح گل۔ دیکھو نا، ایہہ ایڈی ایڈی وڈی بھنڈی ہے، لیکن وچوں بڑی کچی ہے، لگدی انج پئی جیویں پکی ہے، لیکن ہے کچی۔ چلو، اللہ خیر کرسی دا۔ باقی اج بہت سودے گھٹ ہن، بہت زیادہ سودے گھٹ ہن۔ اوئے آہو یار، اج ویسے منڈی سنجی سنجی لگدی پئی ہے۔ تے اوہی گل کر رہیا نا، تاں ہی نہیں نا ہوندے۔ اوئے آہو، تے ہن گاہک ہووے گا تے فیر ہی مال آئے گا نا۔ ایہہ حالات ہے ایسے۔ گوبھی 200، فی الحال تاں 200 دی آیا ہے۔ وٹے the rate پتہ نہیں، ہن بہتر خدا جاندا اگے کی ریٹ ویچدے، لیکن فیر وی دوبارہ پتہ کراں گے بھئی کی حساب کتاب۔ میں کہیا امن شاہ، اوئے، کی ریٹ پا رہے؟ 200، 200 ہی گوبھی دا جے فی الحال۔ اگے وی جیہڑا نا گوبھی the rate 200 ہی دسدے پئے۔ باقی آلوآں والیاں نال ویکھو کہ آلوآں والیاں نال کی ہو رہی، آلوآں والے وی تہانوں سنائیے۔ آلوآں والیاں نال کی ہو رہی، آلوآں والے۔ آلوآں دی لوو ڈیٹ۔ آہو، آلوآں دی ذرا اپڈیٹ لئیے کہ آلوآں والے کی ریٹ۔ آلو ہو گئے 4 کلو من۔ 400 دا من آلو۔ ویکھے رش کنا لگا ہے آلو تے۔ 400 دا من ہے نا، تاں واسطے جیہڑا نا رش ہے آلو تے، جیہڑا نا زیادہ رش ہیگا۔ باقی اج جیہڑا نا، اج باقی بڑے سودے گھٹ ہیگے نیں۔ اگے جنے نہیں ہے، جیویں اگے ہوندے نیں نا، نہیں، اوویں نہیں ہے، کیونکہ اگے وکدے نہیں پئے سودے۔ ایہہ مصیبت پئی کہ اگے سودے نہیں وک رہے، دکاناں تے وی نہیں وک رہے۔ میں کہیا، السلام علیکم، کی گل ہے، اج بڑے سودے گھٹ آئے ہوئے؟ ہاں۔ میں کہیا، ادرک کی ریٹ ہے؟ 300 روپے کلو۔ او چائنا تھوم؟ چائنا تھوم اک نمبر جیہڑا نا برانڈ والے دا، اوہ 600 روپے کلو ہے۔ اور نویں کچے تھوم ہرے آئے نیں نا۔ ایہہ ہرنائی ہے نا؟ ہرنائی والا۔ ایہہ کی ریٹ ہے؟ 350 روپے کلو۔ ایہہ 350 روپے کلو۔ تے ایہہ دیسی؟ ایہہ دیسی 200 روپے کلو۔ دیسی 200 روپے کلو۔ ایہہ ویکھو نا، تاں ساڈا کم ہے ہر چیز دا پتہ کرنا، لیکن اج سودے ہے نہیں اینے گھٹ، کریے کی؟ اج ایہہ حالات ہن، ایہہ حالات ہوئے تے میرے خیال نال منڈیاں ویسے ہی سنجیاں ہو جان گیاں۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے چھولیا؟ وڈے صبح ویچیا سی 800 روپے دھڑی۔ ہن ذرا ٹائم مٹھا پے گیا، ہن 500 روپے دھڑی تے آ گیا۔ اچھا، 500 روپے دھڑی، واہ، کیا بات ہے۔ ایہہ ہے، اجے تھوڑا جیہا ٹائم اینا کوئی نہیں ہویا کہ خاص اینا ٹائم ہویا ہووے۔ تے ویکھ لو۔ باقی ساڈی کوشش ایہہ ہوئی ہوندی۔ حاجی صاحب، پیاز کی ریٹ ہے؟ ہاں، واہ بھائی واہ، سستا ہو گیا ہے۔ نیمو؟ واہ، کھیرا 100 روپے دھڑی۔ یعنی کہ ایہہ سودے جیہڑے میں پچھدا پیا، ایہہ تاں ذرا دو نمبر ہیگے نیں، مت کہو لے بھئی اک نمبر وکانا نہیں، ایہہ دو نمبر ہیگے نیں سودے۔ گاجر والیاں کول پچھیے کہ گاجر والیاں نے۔ السلام علیکم باؤ جی، کی ریٹ گاجر ہے؟ گاجر 200 روپے دھڑی۔ گاجر 200 روپے دھڑی۔ گاجر اپنے کول اک نمبر۔ کیا بات ہے جی، کیا بات ہے، ایہدے کوئی شک نہیں۔ کرنی ہے، نرم گاجر ہے، جوس بناؤ، جس طرح مرضی استعمال کرو۔ نہیں، ایہہ کیہڑے علاقے چوں ایہہ گاجر آ رہی ہے؟ ایہہ ڈیرے والی سائیڈ توں آ رہی۔ اچھا، ڈیرے والی سائیڈ توں آ رہی۔ ایہہ حالات ہے، کوشش کرنے آں۔ لبنیٰ دے ابو، کی حال ہے تیرا؟ او مینوں کریلے the rate تے دسیں۔ او ریٹ تے دس دے۔ 1500 روپے دھڑی، 300 روپے کلو۔ صحیح ریٹ دسیں، صحیح۔ صحیح ریٹ ہے، 300 روپے کلو۔ اچھا، 1500 ٹینڈیاں لے کے چلا جا۔ نہیں، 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 نہیں ہون گے۔ میں کیہا گھیا کی ریٹ ہے؟ ہاں، گھیا پائے۔ مس پورا کیتا ہے اج۔ ایہہ حالات ہے، کدھرے کدھرے گاہکی ہوندی، کسے کسے قسمت والا جنوں گاہکی لگی، ہور عام کوئی نہیں ہوندا۔ اگے توری the rate پچھیے۔ ہونا ہی ہے ہن، فیر کی کرن ہن، فیر بس اینڈ ہو گیا، ہور ہن کی کرن؟ ایہہ تے دوسری 150 روپے کلو، 750 روپے دھڑی ہے۔ دھڑی۔ ہاں جی۔ میتھی 250 روپے پا رہے، دھنیا 750 لا رہے ہیں۔ آ تیری خیر ہووے۔ دھنیے نے ذرا جیہڑا نا لوکاں دے ہوش گماونے شروع کر دتے۔ لالا، توری دا کنے دا پیکٹ ہے؟ 900 دا، 800 دا۔ 800 دا، 900 دا۔ ایہہ آئٹم آئی ہے نا ذرا، تاں واسطے نویں آئٹم آئی ہے۔ بینگن؟ ٹینڈیاں؟ کریلا؟ 800 دا پنج۔ جیہڑا چنگا اوہ تاں 1500 نوں وکدا پیا۔ ٹھیک ہو گئی، ٹھیک ہو گئی۔ چلو، جتھے کسے دا تکا لگا ہویا۔ تکا کوئی لگدا ہے۔ 1500 ویچدا پیا۔ حاجی صاحب، کی ریٹ لیا جی کریلا؟ اوہ ہولے نیں کریلے، اوہ چنگے نیں 1500۔ میں تینوں دسیا ہے نا۔ باقی ایہہ حالات ہے، ویکھو نا، اج جیہڑا نا دھنیا بہت مہنگا ہو گیا، ایہہ گل حقیقت ہے۔ دھنیے دا جیہڑا ریٹ ہے نا، اوہ زیادہ ہو گیا۔ باقی انشاءاللہ فیر وی ساڈی تاں کوشش ہے۔ حاجی صاحب، کی حال ہے؟ حاجی صاحب، حلوہ کدو لے آندا، کی ریٹ ہے؟ حلوہ کدو پرسوں پایا سی 800، 900۔ اچھا، اچھا۔ ہن وک رہیا 500، 550، 400۔ اچھا، اچھا۔ یعنی کہ ایندا تھوڑا جیہا، ایندا وی ریٹ جیہڑا نا تھلے آ گیا، ٹھیک ہے نا؟ ایہہ حالات ہے منڈی دا، تسی حالات ویکھو نا تے منڈی دا حالات بالکل نارمل حالات ہو گئے، کوئی ایسا نہیں ہے کوئی اتنا حالات ہووے۔ بالکل لوک سودا لیا نہیں رہے، کہندے یار اگے تاں وکدا نہیں ہے تے فیر اگے لے جا کے کی کرنا، ٹھیک ہے۔ اب میں کیہا چودھری، کی ریٹ ہے دھنیا؟ دھنیا اس ٹائم وکدا پیا 80 روپے کلو تے 100 روپے کلو۔ ایہہ کی ریٹ دے رہے ہیں؟ ایہہ 80 روپے کلو تے 50 روپے، 60 روپے، ایہہ تھوڑا جیہا ماڑا ہے۔ ماڑا موٹا ہیگا۔ ہاں جی۔ 50، 60 روپے۔ جیہڑا کوئی چنگا برانڈ ہے نا، اوہ 100 روپے کلو۔ اک ریٹ دسو نا، اک وی ایہہ ویچنا ہے۔ نہیں، نہیں۔ ایہہ 150 روپے دے۔ کلو؟ دھڑی۔ کلو نہیں۔ چلو، مرضی تہاڈی بھئی۔ ایہہ نسارو دھنیا ہے نا۔